اور گناہ جڑا ہے ایک اندھیرا ہے، نیکی ایک سویر ہے۔ گناہ جڑا ہے وہ انسان دے چہرے دی کالک دا سبب بنتا ہے، نیکی انسان دے چہرے دی نورانیت اور روحانیت دا سبب بنتی ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ کہتے ہیں ان للحسنۃ ضیاء فی الوجہ و نور فی القلب وسعۃ فی الرزق فی الرزق وقوۃ فی البدن ومحبۃ فی قلوب الخلق۔ نیکی جیڑی ہے وہ انسان دے چہرے دی نورانیت دا سبب بنتی ہے، اور نیکی کرن دی وجہ تو انسان دا جڑا دل ہے نا وہ روحانیت دے اندر رہندا ہے، او دے اندر نورانیت رہندی ہے۔ اور نیکی جیڑی ہے رزق دے اندر فراوانی دا سبب بنتی ہے، اور نیکی جیڑی ہے وقوۃ فی البدن، نیکی کرن دی وجہ تو انسان دے بدن چ بھی طاقت آئے گی۔ ومحبۃ فی قلوب الخلق، جدو انسان نیکی کرے گا لوکاں دے دلاں دے اندر اس بندے دی محبت اور عقیدت پیدا ہوئے گی۔ جڑا گناہ ہے وَإِنَّ لِلسَّيِّئَةِ سَوَادًا فِي الْوَجْهِ، گناہ جڑا ہے چہرے دی کالک دا سبب بنتا ہے۔ وَظُلْمَةً فِي الْقَلْبِ، اور گناہ کرن دی وجہ تو انسان دا دل جڑا ہے وہ سیاہ ہو جاتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نا کہ جدو انسان گناہ کرتا ہے وہ دل تے ایک سیاہ رنگ دا نقطہ لگ جاتا ہے، پھر وہ انسان توبہ نہیں کرتا، استغفار نہیں کرتا، نقطہ پھیلتا جاتا ہے، دل سیاہ ہو جاتا ہے۔ حضرت عبداللہ بن مبارک رحمہ اللہ دا ایک شعر یاد آیا، وَرَأَيْتُ الذُّنُوبَ تَمِيتُ الْقُلُوبَ قَدْ يُورِثُ الذُّلَّ إِدْمَانُهَا وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَاةُ الْقُلُوبِ وَخَيْرٌ لِنَفْسِكَ عِصْيَانُهَا۔ گناہ کرن دی وجہ تو دل مردہ ہو جاندے نے، گناہ کرن دی وجہ تو لوکاں دے دلاں دے اندر نفرت پیدا ہو جاندی ہے۔ گناہ لوکاں دی نظراں چ انسان نو ذلیل کر دیندا ہے، رسوا کر دیندا ہے۔ گناہ چھڑ دے تیرا مردہ دل بھی زندہ ہو جائے گا۔ مردہ دل دی کی علامت ہے؟ جدو گناہ انسان کردا جاندا ہے دل مردہ ہو گیا، سیاہ ہو گیا، کالا ہو گیا۔ ہن انسان نو موسیقی چنگی لگدی ہے، قرآن چنگا ہی نہیں لگدا۔ دل مردہ ہو گیا، جھوٹ چنگا لگدا ہے، سچ چنگا نہیں لگدا۔ دل مردہ ہو گیا ہے، انسان نو شرک چنگا لگدا ہے، توحید چنگی نہیں لگدی، بدعت چنگی لگدی ہے، سنت چنگی نہیں لگدی۔ دل مردہ ہو گیا ہے، اینو ہن نیکی کرن چ آوازاری محسوس ہوندی ہے، گناہ کر کے خوشی محسوس کردا ہے۔ یہ مردہ دل دی علامت ہے۔ جدو انسان نو گناہ کرن دے اندر سکون ملے سمجھو دا بیڑا گرک ہو گیا۔ نبی علیہ السلام نے صحیح مسلم دی روایت یاد آئی، نبی علیہ السلام بڑی کثرت نہ دعا کر دے، اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا۔ عرشہ والیا میرے دل نو پاک کر دے، اللہ تیرے تو بہتر پاک کرنے والا کوئی نہیں۔ اللہم آت نفسی تقواہا، یہ دعا یاد کرو، اللہ میرے دل نو تقوی والا بنا دے۔ وزکیہا وانت خیر من زکاہا، اللہ میرے دل نو پاک کر دے، تیرے تو بہتر پاک کرنے والا کوئی نہیں۔ اور دوسری دعا، اللہم طہر قلبی من النفاق وعملی من الریا ولسانی من القذب وعینی من الخیانہ فإنک تعلم خائنۃ الأعین وما تخفی الصدور۔ اللہ میرے دل نو پاک کر دے نفاق تو، میرے عمل نو پاک کر دے ریاکاری تو، اللہ میری زبان نو پاک کر دے جھوٹ تو، اللہ میری اکھ نو پاک کر دے خیانت کو۔ تو جاننے جڑیاں خیانت کرنے والیاں اکھاں نے۔ یہ دعاواں کنے یاد کرنیاں نے؟ بولیے، بولو دے صحیح نا، کنے یاد کرنیاں نے؟ میں کہ تساں بولو بولو، اساں ہی یاد کرنیاں نے نا۔ ہن دل دا علاج جڑا گناہ کرن دی وجہ تو سیاہ ہوندا ہے، اور حضرت عبداللہ بن عباس فرماندے نے رضی اللہ تعالی عنہما، وَوَهْنًا فِي الْبَدَنِ، گناہ کرے گا تیرا جسم کمزور ہو جائے گا، یہ چو طاقت ختم ہو جائے گی۔ جس طرح تہجد دی نماز بندہ پڑھتا ہے نا، تہجد دی نماز کئی بیماریاں واسطے شفا ہے، نبی علیہ السلام نے فرمایا۔ اللہ تہجد پڑھن دی توفیق عطا فرمائے۔ بدن کمزور ہو گیا، وَنَقْصًا فِي الرِّزْقِ، اللہ فرماندے نے گناہ تو کرنا، رزق تیرا میں روک دیاں گا۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي
فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعما. معیشت تو مراد میں تیری معیشت تنگ کر دیاں گا جدوں تو میرے ذکر والوں منہ پھیرے گا. ہن ذکر تو مراد قرآن بھی ہے, ذکر تو مراد نماز بھی ہے, ذکر تو مراد وہ اذکار بھی نے جڑے صبح شام کرنے ہیں. فرمایا تو ذکر تو منہ پھیر, میں تیری معیشت تو مراد زندہ ہے تے تیرا کاروبار تنگ, رزق تنگ, مر گیا تیری قبر تنگ. محدثین نے لکھا معیشت تو مرن تو بعد معیشت تو مراد قبر ہے کہ انسان دی قبر تنگ ہو جائے گی. یہ گناہاں دا نقصان ہے. اور فرمایا عبداللہ بن عباس فرماندے نے وَبُغْضًا فِي قُلُوبِ الْخَلْقِ, جڑی مخلوق ہے گناہ کرے گا انہاں دے دل چ تیرے بارے چ نفرت پیدا ہو جائے گی. انسان دے کولوں اللہ ادو نفرت کرنی شروع کر دیندا ہے جدو دن رات دا گناہاں چ گزردا ہے. یہ گناہاں دے نقصان نے. آئیے ذرا غور کیجئے, نبی علیہ السلام دی ایک اور حدیث سنیے, ایاک والمعصیۃ فإن بالمعصیۃ حل سخط اللہ عز وجل. جدو انسان گناہ کردا ہے نافرمانی تو بچو, فرمایا اللہ دی نافرمانی تو بچ جاؤ. ایاک, نافرمانی تو بچو. کیوں؟ اللہ دی نافرمانی جڑی ہے رب نو ناراض کر دیندی. جدو اللہ ناراض ہو جائے جگ راضی بھی ہوئے سمجھو بچا ہی کوئی نہیں, تے جے اللہ راضی ہے جگ ناراض ہے سمجھو تینوں پرواہ ہی کوئی نہیں. گل دی سمجھ آ رہی ہے نا, گوڑے چھڑ دیو. تو اس واسطے اسی انشاءاللہ تعالی نیکیاں وال آنا ہے تے برائیاں تو. قرآن کہہ رہے ہیں نا, اللہ فرماندے نے وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ. اللہ آندے نے میں چھوٹے چھوٹے عذاب دینا, تھوڑے گناہاں دے نکے نکے عذاب دینا, تھوڑیاں برائیاں تھوڑے گناہاں دی وجہ تو میں تھوانوں نکے نکے عذاب دینا وا. میرے بھائی اے جڑا دل ہے اے دا علاج نیکی نہ ہوئے گا, گناہ دے نال نہیں ہوئے گا. جگاں دے پیر فرماندے نے الا ان فی الجسد مضغۃ اذا صلحت صلح الجسد کلہ واذا فسدت فسد الجسد کلہ الا وہی القلب. اور دنیا والےو تھوڑے جسم دے اندر ایک گوشت دا لوتھڑا چھوٹا جہا, اگر وہ ٹھیک ہے پورا جسم ہی ٹھیک ہے, اگر وہ لوتھڑا جڑا نہیں ٹھیک, وہ لوتھڑا جڑا پکیزہ نہیں, تھوڑا جسم بھی پکیزہ نہیں. وہ لوتھڑا کی ہے, وہ گوشت دا ٹکڑا کی ہے. الا وہی القلب, وہ تیرا دل ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دی حدیث تو ہن قرآن سن لو نا. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد افلح من زكاها وقد خاب من دساها. اللہ نے ویکھو کنیاں قسماں کھادیاں نے قرآن چ. فرمایا والشمس وضحاها, دنیا والےو مینوں دن دی سورج دی روشنی دی قسم, جدو سورج دی دھوپ نکلدی ہے منو سورج دے روشن ہون دی قسم. والشمس وضحاها والقمر اذا تلاها, جدو رات چھا جاندی ہے منو چند دی روشنی دی قسم. والنہار اذا جلاها, منو دن دی چٹیائی دی قسم. واللیل اذا یغشاها, منو رات دے نیرے دی قسم. والسماء وما بناها, منو آسمان دیاں بلندیاں دی قسم. والارض وما طحاها, منو بچھی ہوئی زمین دی قسم. ونفس وما سواها, منو برابر کیتے ہوئے نفس دی قسم. فألهمها فجورها وتقواها. اللہ دے نا بندیا میں تیرے دل دے اندر نفس دے اندر دو مادے پیدا کیتے میں, ایک مادہ اچھائی دا, ایک مادہ برائی دا.
اگر تو کائنات دے اندر اس دل نو برائی وال لا لویں گا, اس نفس نو برائی وال مائل کر لیں گا, سمجھی تیرا دنیا چ بھی بیڑا گرک ہو گیا تے اگے بھی ہو گیا. اللہ فرماندے نے قد افلاح من زکاہا. رب اینیاں قسماں چک کے 8 قسماں اٹھا کے کہہ رہے نے او بندیا اگر تو اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا تو فلاح پا جائے گا. وقد خاب من دساہا. اگر تو اپنے آپ نو گناہاں چ دب لیا تیرا بیڑا گرک ہو جائے گا. دساہا جے نا زکاہا, زکا تزکیے وچوں, یہ دا معنی ہوندا ہے پاک کرنا. قد افلح من تزکا, تحقیق وہ بندہ فلاح پا گیا جن نے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا. وقد خواب من دساہا, دسا تدسیے دے وچوں کسے چیز نو چھپانا لکانا. جس انسان نے اپنے دل نو گناہاں چ نپ لیا, گناہاں دے وچ چھپ گیا, گناہاں چ دب لیا, اس بندے دا بیڑا گرک ہو گیا. آئیے میں قرآن پاک دا ایک اور مقام سناواں تاکہ مسئلہ واضح ہو جائے. اللہ دا قرآن اعلان پیا کردا ہے, فرمایا میرے محبوب جی اعلان کر دیو نا, علم یرو کم اہلکنا من قبلہم من قرن مکناہم فی الارض ما لم نمکن لکم وارسلنا السماء علیہم مدرارا وجعلنا الانہار تجری من تحتہم فاہلکناہم بذنوبہم وانشأنا من بعدہم قرنن آخرین. ترجمہ سن لو, اللہ فرماندے نے علم یرو کم اہلکنا من قبلہم. اے میرے محبوبہ تساں ویکھیا نہیں تھوڑے تو پہلے اینیاں بستیاں والیاں نو اسی دنیا دی صفائے ہستی تو نست و نبود کر دیتا ہے. اسی پوریاں بستیاں چکیاں آسمان تو جا کے انہاں نو موندیاں کر دیتا ہے. وہ کیویں لوگ سن جنہاں نو صفائے ہستی تو مٹا دیتا. 2 پہاڑ آپس ملے نے, پوری بستی تو پہاڑاں چ رکھ کے میں پی دیتی جویں سرما پیسا ہوندا ہے. اللہ اللہ بڑے بڑے شہر سن, اسی انہاں نو رہن واسطے جگہ بھی دتیاں. ما لم نمکن لہکم وارسلنا السماء علیہم مدرارا. اے میرے محبوب کیا تو ویکھیا نہیں کنیاں جماعتاں نو ہلاک کیتا ہے تے انہاں نو دنیا دے اندر اسی بڑی قوت بھی دتی تے بڑا چہل پہل انہاں دے نہراں وی چلدیاں رہیاں, چشمے وی چلا دتے. وجعلنا الانہار تجری من تحتہم فاہلکناہم بذنوبہم. فرمایا اللہ فرماندے نے اسی انہاں دے باغات بھی دتے, انہاں نو باغاں دے تھلیوں دی نہراں وی چلا دتیاں. دنیا دی ساری چہل پہل دے نال انہاں نو نوازیا. دنیا دی ہر نعمت انہاں دے اوتے میں بے بہا نازل کر دیتی تے لیکن انہاں تے عذاب کیوں آئے, انہاں تے زوال کیوں آیا؟ فاہلکناہم بذنوبہم. انہاں نو انہاں دے گناہاں دی وجہ تو اساں صفائے ہستی تو مٹا دیتا. جدو انسان تے پکڑ ہوندی ہے نا سمجھو کوئی زندگی چونے ایسا بول بولے ہے جدی وجہ تو عروج تو زوال چ ڈگیا ہے. فرمایا من بعدہم قرنن آخرین. اللہ فرماندے نے پھر انہاں دی جگہ دے اوتے اسی ہور لوکاں نو پیدا کر دیتا, انہاں نو مٹا دیتا ہے جنہاں نے گناہ کیتے نے, انہاں نو صفائے ہستی تو مٹا دیتا ہے. آؤ قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِمْ حَاصِبًا وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ السَّيْحَةُ وَمِنْهُمْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ. اے ہن ذرا ترجمہ سن لو نا. اللہ فرماندے نے فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ. اسی انہاں نو انہاں دے گناہاں دی وجہ تو پھڑ لیا, انہاں دے جرم دی وجہ تو انہاں نو دھر لیا. فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِمْ حَاصِبًا. اسی انہاں دے اوتے پتھراں دیاں بارشاں کر دتیاں, پتھراں دے می پا دیتے. وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ السَّيْحَةُ. یا ایک چیخ آئی
ایسی چیخ وجی صفائے ہستی تو مٹ گئے. چیخ دا عذاب اللہ اکبر زبردست قسم دی چیخ نے آن کے انہاں نو مٹا دیتا ہے, سوا دیتا ہے. تے یا اللہ اللہ فرمایا یا گل اس طرح میں وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ اسی انہاں نو زمین دے وچ ہی دنسا کے رکھ دیتا ہے. وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا تے یا انہاں نو اسی پانیاں دے اندر غرق کر دیتا ہے. وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ اللہ کسے تے ظلم نہیں جے کردا, اللہ ظالم نہیں, اللہ کسے تے ظلم نہیں کردا. وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ انہاں گناہ کر کر کے اپنی جاناں تے آپ ہی ظلم کر لے. یہ قرآن ہے, قرآن, میں اپنی گل نہیں کردا پیا. تے جڑی میں شروع چ پڑھی ہو کی ہے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون. اللہ فرماندے نے پھیل گیا فساد خشکی اور تری دے اندر. کیوں پھیلے ہے؟ بما کسبت ایدی الناس, اے ساڈے ہتھاں دی کمائی دی وجہ تو. آنا ہے نا مولوی جی بڑے حالات سن, تانگی ہو گئی ہے ہر چیز, پتہ ہی نہیں لگتا, گھاٹا ہی گھاٹا ہوندے ہے. کدی یہ بھی سوچے کہ میں نمازاں کنیاں پڑھنا, کدی یہ بھی سوچے میں روز قرآن دی تلاوت بھی کرنا کہ نہیں, کتے یہ بھی سوچنا ویلیا بہ کے کسے بہن دا حق تے نہیں ماریا, کسے یتیم تے زمین تے پراپرٹی تے قبضہ تے نہیں کیتا, میں کتے ماں باپ دی گستاخی تے نہیں کیتی. یاد رکھ جدوں زوال ہوندا ہے ادو انسان دے اپنے اعمال دی وجہ تو ہوندا ہے, اپنے گناہاں دی وجہ تو ہوندا ہے. اس بندے تے زوال نہیں آ سکتا جدی یاری رب نہ ہوئے. ایک یاری سچے رب والی, باقی یاریاں سب خواریاں نے. جنہ رب دیاں یاریاں چھڑ دتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے. رب دی یاری چھڑی ہے تے تاں ہی تیری پوری نہیں نہ پیندی, حلق کدیا ہن میرے کو لاکھ ہے, سویر چڑھے 2 لاکھ ہو جائے, 10 لاکھ ہے 20 لاکھ ہو جائے, کروڑ ہے 2 کروڑ ہو جائے, ہوندا کی ہے بندے دی خواہشات ختم نہیں ہوندیاں. الہاکم التکاثر حتی زرتم المقابر. ایک خواہشات ہی تینوں قبر چ لے جاندیاں نے, تے قبر چ تیری دولت نے کم نہیں آنا, تیرے مال نے کم نہیں آنا. مال ہوئی کم آنا ہے جڑا مسجد تے لگ گیا, اللہ دے راہ چ خرچ کر گیا ہے. جڑا کھا لیا ہی ہنڈا لیا یہ دا حساب نہیں ہونا, تے جڑا چھڑ جانا ہی تیری قبر دی مٹی بھی پرانی ہونی پہلے سام لینا. کس گل دے اوتے دھوکا کرنا ہے, قدم قدم تے جھوٹ بولنا ہے. اپنے آپ جڑے بندے فراڈیے ہوندے نے نا, یہ فراڈ کر کے آندے نے میں بڑا چلاک ہاں, تے جہاں نے فراڈ کیتا انہوں پتہ ہی کو نہیں. ایتھے دنیا ہی تے فراڈ کر لیں گا تے قیامت نو رب دی عدالت چ پیش نہیں ہونا. بولیے آمین دلال جناب محمد الرسول اللہ آئیے صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے گناہ چھوٹے نے تے عذاب, بولو عذاب وڈے نے. حضرت اماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے زوج النبی صلی اللہ علیہ وسلم ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا بندہ قال الذی یشرب فی اناء الفضۃ انما فرمایا لوگو یجرجر فی بطنہ نار جہنم متفق علیہ. جڑا بندہ سونے دے برتن چ کھاندا ہے, سونے دے برتن چ پیندا ہے, جڑا بندہ دنیا دے اندر چاندی دے برتن چ کھاندا ہے, چاندی دے برتناں چ پیندا ہے, فرمایا اس طرح ہے عمل تے گناہ تے چھوٹا ہے لیکن اپنے پیٹ دے اندر جہنم دی اگ نو بھرن دیا ہے. ویندے نہیں, میں کل وینا پیا دبئی دا ایک شہزادہ ہے, او دیاں گڈیاں بھی سونے دیاں نے, واش روم بھی سونے دے نے, او دے برتن بھی سونے دے نے. وہ دی گڈی اینے کروڑ دی ہے, فلانی گڈی 16 کروڑ دی ہے, فلانی جڑی ہے 20 کروڑ دی ہے. یہ دنیا دی چہل پہل ہے. جدو ساہ نکلے نا ادو یہ نہیں کسے کہنا کروڑوں دیا گڈیاں بھی کور چ رکھ دیو, یہ مال بھی یہ کفن چ رکھ دیو, یہ کفن نو جیب لا دیو, مال دے دیو. نا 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 یہ نہیں ہونا. جدو ساہ مک جانے نے
उदों पता है ही जी कमाई कमा रहा है तो कफन का कपड़ा भी लभना कि नहीं। मैं तो ऐसे भी वेखे ने जिन्हों दी करोड़ों के मालिक ने कपड़े दी मिलों के मालिक दुकानों के मालिक जान लगे उन्होंने अपनी कमाई चो 2 गज कपड़ा भी नहीं लभ्या। ज़ियाउल हक 11 साल हुकूमत की है, जरनैल सदर रहा, लेकिन जान लगे ना कफन मिले ना कबर मिली है। वो एक टोपी इस्लामाबाद च नपी है ना, क्या जरनैल दी टोपी सी, वो टोपी रह गई, जिस्म दे परखचे उड़ गए। मेरे भाई वो बड़ा ही खुशकिस्मत इंसान है जिन्होंने जान लग्या कबर का 2 गज टुकड़ा मिल जाए तो कफन मिल जाए। उस वर्गा खुशकिस्मत इंसान कायनात च कोई नहीं, वरना कफन च भी शक के, कबर च भी शक के, मौत पर हाथ के। आमीना दे लाल फरमांदे ने चांदी दे बर्तनां च तू खा रहे हैं। एक हदीस आउंदी है, अन्ना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मन शरीबा फी इनाइन मिन ज़हबिन औ फिज़्ज़तिन फ़इन्नमा युजरजिउ फी बतनिही नारन मिन जहन्नमा। जग्गां दे पीर फरमांदे ने जिहड़ा सोने ते चांदी दे बर्तनां दे अंदर अल्लाहु अकबर कबीरा खांदा है पींदा है, वो अपने पेट दे अंदर जहन्नम दी अग नूं भरदा पिया। ये पहला गुनाह है। सोने ते चांदी दे बर्तनां च खाण वाला अपने पेट च जहन्नम दी अग नूं भर रहा है। ज़ाहरल फसादु फिल बर्रि वल बहर बिमा कसबत ऐदिन नास लियुज़ीक़हुम बाज़ल्लज़ी आमिलू लअल्लहुम यरजिऊन। हदीस नंबर 2 जग्गां दे पीर फरमांदे ने ऐ जिहड़ा बंदा है ये अल्लाह दी रहमत तो मरहूम रहिंदा है, ये ते रब दी रहमत नाज़िल ही नहीं हुंदी। इहदे विच बड़े बड़े मौलवी, बड़े बड़े सदर, बड़े बड़े खजानची, बड़े बड़े हाजी, बड़े बड़े नमाजी इस हदीस के अंदर आ रहे ने। वो केड़ी हदीस है? जग्गां दे पीर फरमांदे ने अन नबी हुरैरा तकाला अन अबी हुरैरा रज़ियल्लाहु ताला अन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम काला मा अस्फल मिनल काबैन मिनल इज़ार फफिन्नार रवाहुल बुखारी। आका फरमांदे ने जिदा तहमत दा हिस्सा, सलवार दा हिस्सा, पेंट दा हिस्सा, पजामे दा हिस्सा टखनिया तो नीचे रहिंदा है, फरमाया ये जिहड़ा बंदा क़यामत नूं जहन्नम च जाएगा। हुण किन्ने लोग ने जिन्हां दियां पेंटां टखनिया तो थल्ले ने, तहमत थल्ले ने, है ने कि नहीं? वो बोलो तो सही, वक्ती तौर ते टोंके तां कर लैने फिर उत्थे ही। फरमाया किबर दी अलामत है, और जिन्ना हिस्सा तेरे टखने तो थले में इन्ना क़यामत नूं जहन्नम च सारिया जाएगा। एक किबर दी अलामत है जिहड़ा जान बुझ के अपनी सलवार और तहमत नूं टखनिया तो थले। पर मैं की कहां मौजूदा मुआशरे अल्लाह पाक ने क्या बंदियां नूं अपने गिटे नंगे रखो, तो बीबियां नूं की क्या? हुण वेखो जाके बीबियां दे गिटे नंगे ने ते बंदियां दे बोलते नहीं। हाँ वेखो ना बीबियां दे उन्हां अद्धी अद्धी इथों इथों तक सलवारां सवाइयां ने, यानी अद्धी पिंडली भी नंगी होण डई। जिन्हां कजरे सन उन्हां ने नंगे कीते ने, ते जिन्हां नंगे रखने सन उन्हां कजे ने। नबी दे सहाबी सन हजरत खुरैम अल असदी रजी अल्लाह तआला, ये जट बंदा सी ते तरनट चौधरी सी। नबी अलैहि सलाम सहाबा च बैठे ने, आंदे ने खुरैम बड़ा चंगा बंदा है, अगर 2 काम कर ले, एक वाल अपने कंधियां तो कंधियां ते पैंदे सन आ कन्नां दी लोआं तक कर ले, ते तहमत गिटियां तो तां कर ले, दे वर्गा मदीने च कोई चंगा है? एक सहाबी ने जाके इन्हूं डायरैक्ट दस्सिया भी तेरे बारे च अल्लाह दे रसूल ने फरमाया। इन्हें यह नहीं क्या मैं पहलू तस्दीक कर ला, वाकई फरमाया। छुरी पई सी कोल, आ भाभीओ सुनियो देवबंदियो, ऐदा ना मुसलमानी है, असी तो ना दे मुसलमान हाँ। इत्थे हदीस सुननी है, इधरों सुननी है, इधर कट के अल्लाह बेली होना है। जुमे का असर साढ़े ते 8 दिन भी नहीं करता। कादी मुसलमानी, कादे नबी दे उम्मती आ, नाम ते किन्ना तेनू रोकीदा पे आ कट्ठ ना करया करो। आ जिहड़ा अपनी कर दिओ फौत होने तो बाद भाभीआं ने कट्ठ शुरू कर दित्ते, कट्ठ नहीं शुरू किया। जी दुआ करानी है, रिश्तेदार तंग करते हैं, रोटी पकानी है, खवानी है,
وہ ਤੀਜਾ ਕਰਦੇ ਨੇ, 10ਵਾਂ ਕਰਦੇ ਨੇ, 40 ਕਰਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿਉਂ ਰੋਕਣਾ? ਬੋਲਦੇ ਨਹੀਂ। ਜੇ ਤੂੰ ਆਪ ਇਕੱਠ ਕਰਨਾ ਮੈਨੂੰ ਦੱਸ, ਤੂੰ ਇਹਦੀ ਹਦੀਸ ਕਾਹਦਾ ਨਾਮ ਦਾ? ਇਹ ਬਿਦਤ ਨਹੀਂ, ਇਹਦੀ ਬਿਦਤ ਹੈ। ਪਹਿਲੇ ਨੰਬਰ ਤੇ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਫੌਜਸ਼ੁਦਾ ਦੇ ਘਰੋਂ ਰੋਟੀ ਖਾਣਾ ਜਾਇਜ਼ ਹੀ ਨਹੀਂ। ਇਹ ਸਾਡੇ ਖਾਨਦਾਨੀ ਮਸਾਇਲ ਨੇ, ਇਹ ਸਾਡੀਆਂ ਖਾਨਦਾਨੀ ਰਸਮਾਂ ਨੇ। ਕਿਤੇ ਸ਼ਰੀਅਤ ਚ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਕਿ ਜਿਹੜਾ ਘਰ ਫੌਤਗੀ ਹੋਈ ਉੱਥੋਂ ਰੋਟੀ ਖਾ ਕੇ ਜਾਓ। ਜਿਹੜਾ ਸਹੀ ਮਸਲਾ ਹੈ ਉਹ ਇਹ ਮੇਰੇ ਭਾਈ। ਆਈਏ, ਇਹਨੇ ਛੁਰੀ ਫੇਰੀ ਕੰਨਾਂ ਦੀਆਂ ਲੋਆਂ ਤੱਕ ਵਾਲ ਤੇ ਤਹਿਮਤ ਗਿੱਟਿਆਂ ਤੋਂ ਤਾਂ ਤੇ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਦੇ ਮੇਨ ਗੇਟ ਚਾਹੁੰਦਾ ਅੱਲਾਹ ਰਸੂਲ ਚੰਗਾ ਲੱਗਣਾ। ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ। ਤੇ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੂੰ ਅੱਗੇ ਵੀ ਚੰਗਾ ਸੈਂ, ਤੂੰ ਹੁਣ ਵੀ ਚੰਗਾ ਹੈ। ਕਿਉਂ? ਤੂੰ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ, ਮੇਰੀ ਹਦੀਸ ਸੁਣ ਕੇ ਫੌਰਨ ਅਮਲ ਕਰ ਲਿਆ। ਤੇਰੇ ਵਰਗਾ ਚੰਗਾ ਬੰਦਾ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਭਾਈ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਪਣੀ ਸਲਵਾਰ, ਆਪਣਾ ਤਹਿਮਤ, ਆਪਣੀ ਪਜਾਮਾ ਗਿੱਟਿਆਂ ਤੋਂ ਥੱਲੇ ਰੱਖਦਾ ਉਹਨਾਂ ਜਿਹੜਾ ਜਹੰਨਮ ਚ ਜਲਾਇਆ ਜਾਏਗਾ। ਵੇਖ ਲੈ, ਗੁਨਾਹ ਛੋਟਾ ਹੀ ਤੇ ਇਹਦਾ ਅਜ਼ਾਬ। فَلْيَحْذَرِ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ آئیے ایک حدیث اور سن لو۔ جیڑا بندہ جانوراں تے ظلم کردا ہے، کئی بندے نے نا ایویں جانوراں نو ماری جاندے نے، یا چارہ تھوڑا پانا ہے، کام بہتا لینا ہے۔ نبی پاک فرماندے نے، حضرت عبداللہ بن عمر سے حدیث راوی نے آندے نے ایک بی بی سی جن نے بلی نو پھڑ کے بن دیتا، انہوں کھان واسطے بھی کچھ نہ دیتا تے پین واسطے بھی کچھ نہ دیتا، وہ بلی مر گئی۔ فرمایا ہی یا فی النار، اے عورت جہنم چ جائے گی۔ اجے اے عورت جڑی ہی تہجد گزار بھی بڑی ہے، صوم و صلات دی پابند بھی بڑی سی، نمازاں بھی پڑھ دی سی، نوافل بھی پڑھ دی سی، لیکن نے بلی نو بن کے ماریا تے آقا فرماندے نے جہنم چ جائے گی۔ گناہ تے ویکھ لے چھوٹا جہا ہے، لیکن گناہ نے یہ زندگی دی عبادت دے اوتے پانی پھیر کے رکھ دیتا ہے۔ تے دوجی بیوی بی بی جڑی سی انہیں بلی نو او کھانا کھلاندی ہے، بلیاں نہ پیار کر دی ہے تے صرف فرائض ادا کر دی ہے، نوافل نہیں۔ فرمایا اے جڑی ادا ہے بلیاں نہ پیار کرنا، بلی نو کھانا پلانا، فرمایا اے ادا اینو قیامت دے دن جنت چلا جائے گی۔ اے زمانے دی کنجری ہے یار، بخاری دی روایت ہے، زندگی پر بدکاریاں کرن والی، زندگی پر رات بھی یہ بدکاری چ گزری، یہ جسم پلیت ہے، یہ جڑا لوگو لباس پلیت ہے، تے جس کتے نو پانی کڈ کے پیا کتا بھی پلیت ہے، لیکن انہیں پانی پلایا اپنی جتی دے نال دوپٹہ بن کے کنویں چو کڈ کے۔ عرشاں تو آواز آندی ہے تو بی بی تو بھی پلیت ہے، کتا بھی پلیت ہے تے تیرا جسم بھی پلیت ہے، پر مینوں ادا اتنی پسند آئی ہے، تو میری مخلوق نہ پیار کیتا ہے، میں تیری زندگی دیاں بدکاریاں نو نیکیاں چ بدل کے تیرے نام جنت الاٹ کر دیتی ہے۔ تے ہن ماشاءاللہ اہل عقل آئے ہو، اہل دانش آئے ہو، اہل حدیث آئے ہو، اہل سنت آئے ہو، سارے اکٹھے ہوئے ہیں۔ ایک بی بی بدکارہ زانیاں کتے نو پانی پیائے تے رب بدکاریاں نو نیکیاں بنا دین، تے تو کدی اپنے ماں باپ نو بھی پوچھیا کرنا، کمائیاں تے بڑیاں کرنا ہے، کدی پیو نو پوچھے ابا تینوں کوئی ضرورت ہے؟ کدی اس کمائی چو اپنے باپ نو بھی کوئی کپڑا لے کے دیتا ہی؟ کدی اس کمائی چو اپنے بڈھے پیو نو تے ماں نو دوائی لے کے دیتی یا؟ بولتے نہیں نوجوانوں، تیری بہن غریب ہے، وہ دروازے تے جا کے دستک دیتی ہے، تیرے بچے روٹی کھادی ہے کہ نہیں؟ تو تے اس نبی دے منن والا ہے، سکا تنا رون لگ پیا۔ نبی علیہ السلام ممبر تے آئے، جس تنے نہ ٹیک لا کے اس طرح جمعہ پڑھا دے سن، وہ ایک بی بی انصاریہ نے ممبر بنوا دیتا، ممبر تے تنا پرا ہو گیا تے تنا چیخا مار مار کے رون لگ پیا تے میرے نبی نو تنے دا رونا وارا نہیں کھادا۔ آپ جمعہ پڑھا دے تھلے آئے، تنے نو جفا مار کے سینے نہ لا لے، اور جیدہ کلمہ پڑھے ہی ہو تے سکے تنے نو رون نہیں دیندا تے تو ماں باپ نو روائی جانا ہے۔ بول دے نہیں، تیرا کی بنے گا؟
ਜ਼ਮੀਨ ਦੀ ਧਰਤੀ ਦੇ ਉੱਤੇ ਸਭ ਤੋਂ ਬੜਾ ਬਦਨਸੀਬ ਉਹ ਇਨਸਾਨ ਹੈ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਮਾਈ ਤੇ ਬਾਪ ਨੂੰ ਰਵਾਉਂਦਾ ਹੈ। और ये ऐसा गुनाह है, मुहद्दिसीन ने लिखा है, इन्हें उस वक्त तक मौत नहीं आएगी जब तक यदि सजा नहीं भुगतेगा। अगे तो इन्हें अजाब मिलना ही मिलना है। जिस तरह मुशरिक कभी जन्नत च नहीं जा सकता, इस तरह मां बाप का गुस्ताख जरा जन्नत की खुशबू भी नहीं पा सकता, और मां बाप का गुस्ताख कभी रज के रोटी भी नहीं खा सकता। ये रिज़्क के अंदर फरावानी का सबब, तेरी उम्र च फरावानी का सबब तेरे मां बाप की खिदमत है। मां बाप ना चंगा सलूक कर, भैन ना चंगा सलूक कर, भाइयों ना चंगा सलूक कर, ते तेरी उम्र भी लंबी होएगी, तेरे रिज़्क भी इजाफा होएगा। आइए, अगर एक बीबी कुत्ते नूं पानी पियाए, हुण ते अगले दिन एक बंदा कहन लगा, वेखो जी मेरा बाप जिहड़ा वो मेरे कल्ले कोई पैसे मंगी जांदा, ओहदे दूजे भी तो पुत्तर है ने। और मैं क्या जालमा तू कितना खुशकिस्मत है, बार बार तेरे को अब्बा मंगदा है। सऊदीया की अदालत के अंदर ना रियाज एक बाप ने मुकदमा कर दिता अपने पुत्र से, कहने लगा मैनू ये को ना 100 रियाल जिहड़ा महीने का खर्चा चाहिए। उन्होंने कहा जी तुसीं ते आप बड़े मालदार हो, तो तुहानू 100 रियाल की लोड़ पै गई है। कहने लगा नहीं, वो शरत है भी मैनू आप दे, मेरे किसी के हथी नहीं भेजना, मैं अदालत चाहे आप दे 100 रियाल। अजी वो करोड़ों का मालक सी। तो उन्हें पूछा जज ने गल की है, उन्हें कहा मैनू मिलता नहीं, चलो 100 रियाल देने के बहाने मैनू मिलेगा तो सही। औलाद जिन्नी भी ना फरमान होए ना, आंदे ने पुत्र कपुत्र होंदे ने, मापे कमापे नहीं होंदे। ये बहुत बड़ा अजाब है। वेखण नूं गुनाह छोटा है, मां बाप की ना फरमानी, लेकिन ये बहुत बड़ा अजाब है। आइए जरा गौर कीजिए, एक और हदीस सुन लो। जग्गां दे पीर फरमांदे ने, हजरत अबू हुरैरा इस हदीस दे रावी ने, जेड़ा बंदा बैठिया बैठिया हथियार जेड़ा किसे मुसलमान वल करदा है, अल्लाहु अकबर कबीरा, ला युशीरो अहदुकुम अला अखीहि बिस्सलाह फइन्नहु ला यदरी लअल्ल शैतान यंज़िउ फी यदिही फयकउ फी हुफरतिम मिनन नार, मुत्तफकुन अलैहि। हथियार में सीधा ही कर दिता है, सीधा करके ते शैतान जेड़ा है ना वो गोली चला देंदा है विचों। बंदा सीधा करदा है ना, विच आंदा बंदा गोली नहीं सी है, लेकिन उन्हें सीधा किया तो घोड़ा नप्या चल गई। नबी अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा इन्हें इरादा तन किया है, फरमाया हुफरतुम मिनन नार, क़यामत नूं जहन्नम दे गड़े च जाएगा। है तो मजाक मजाक च नहीं, कई दफा छुरी सीधी कर देने, पिस्तौल सीधा कर, नहीं, मजाक दे विच भी किसी मुसलमान भाई वाल अपने हथियार नूं सीधा न कर, असले नूं सीधा न कर। ये वेखण नूं गुनाह छोटा जिहा, लेकिन जहन्नम च जान का सबब बनना ही, जहन्नम के गड़े च जाना ही। आइए जरा गौर कीजिए, जग्गां दे पीर फरमांदे ने, अन इब्ने अब्बास रज़ी अल्लाह तआला अन्हुमा काल मर्रा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अला कब्रैन फकाला मा इन्नहुमा ला युअज़्ज़िबानी व मा युअज़्ज़िबानी फी कबीरिन अम्मा अहदुहुमा फकान यमशी बिन नमीमा व अम्मल आखर फकान ला यस्ततिरु मिन बौलिही, रवाहु मुस्लिम। जग्गां दे पीर फरमांदे ने, हजरत अब्दुल्ला बिन अब्बास कहंदे ने अल्लाह दे रसूल इस तरह दो कबरां दे कोलों दी गुजरे। मैं अगले दिन कबर ते जेड़ा जुमा पढ़ाया मैं हदीस बयान कीती सी, दो कबरां वालियां नूं अजाब हो रहा है। गल की है, यमशी बिन नमीमा एक चुगलखोर सी, ते दूजा बंदा जेड़ा सी जिथे मर्जी बगैर के पेशाब करन लग पैंदा सी, पेशाब के छिटियां तो परहेज नहीं सी करता। आ कई बंदियां दा काम ही चुगली करना है, उन्होंने रब ने विरासत ही दी है भी लड़ाना कदों है। क़यामत नूं कबरां च कुछ बंदे उठणगे जिन्हां दे मूँह बांदरां वर्गे होणगे। सहाबा ने कहा अल्लाह रसूल उन्हां दा नुकसान गुनाह की होएगा? फरमाया मेरी उम्मत दे चुगलखोर ने। बांदर भी शरारती जानवर है, चुगलखोर भी शरारती आदमी है, लोकां नूं लड़ांदा है। फरमाया कि चुगली तो परहेज नहीं सी करता, दूजा पेशाब के छिटियां तो परहेज नहीं सी करता। क़यामत दा दिन होएगा, इन्हां दुआं बंदियां नूं कबरां दे अंदर अजाब हो रहा है। लोगों गुनाह ते छोटे ने, लेकिन वेख लो कबर च अजाब किवें हो रहे ने। इस वास्ते जिथे मर्जी पेशाब ना करया कर। आ कई बंदे टायरां दे नाल ही बह के कर छड्डदे ने, कई बंदे राह च ही बह के कर छड्डदे ने, सैर ते हो के ना पर कंध अल मूंह करके। ये अक्सर साडे लोकां नूं बीमारी है। तुहानूं पता है
نبی دے ایک صحابی نو قبر نے کٹیا سی، فرمایا ایک دفعہ پیشاب دے چھٹے پے سنے دے تے قبر نے دبایا ہے تے ساڈا ہن حال کی ہے؟ اسی تے پاکی پلیتی دا پرہیز ہی نہیں سا کردے۔ میرے بھائی کرنا چاہیے، چگل خوری تو پرہیز کرو، پیشاب دے چھٹیاں تو پرہیز کرو۔ اگے آئیے، جیڑا انسان جتھے بیٹھا بے احتیاط گفتگو کردا ہے، بے احتیاط بولدا ہے، لوکاں نو ہسان واسطے جو زبان چاہندا ہے کہی جاندا ہے، تے جگاں دے پیر دے صحابی فرماندے نے ان نبی ہریرہ رضی اللہ تعالی عنہ سمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ان العبد لیتکلم بالکلمۃ ما یتبین فیہا یزل بہا فی النار ابعد مما بین المشرق رواہ البخاری۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے رسول نے فرمایا ہے بندہ ایک بات بغیر سوچے سمجھے اپنی زبان چو کردا ہے، اے بات جڑی ہے، کلام جڑی ہے، گل جڑی ہے، اینو جہنم چ ایڈی دور جا کے سٹ دیندی ہے جنہ مشرق ہے۔ ہن اسی حساب لائیے نا، جنہ مشرق نہیں دور اینا جہنم چ دور جا کے سٹے گی۔ ایک گل، ایک بات تو جڑی زبان چو کیتی ہے نا، وہ گل بڑی کڑوی ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ نبی علیہ السلام نے فرمایا، آئیے عبداللہ بن عباس عن النبی صلی اللہ علیہ وسلم، اس واسطے محفل دے اندر بولیا کرو، پہلے تولو پھر بولو۔ ایک گل بندے دی جنت دے اندر جان دا سبب بنے گی تے بندے دی جہنم چ جان دا سبب بنے گی۔ زندگی دا تہجد گزار، نمازی، صوم و صلات دا پابند ایک گل کرے گا، زندگی دی ساری عبادت چٹم ہو جائے گی، فارغ ہو جائے گا ایک گل دی وجہ تے۔ نبی پاک فرماندے نے ایک گل دی وجہ تو زندگی دا گناہگار جڑا جنت دا حقدار بن جاتا ہے۔ سبحان اللہ۔ گل تے چھوٹی جہی ہے نا، گناہ تے چھوٹا جہا ہے، لیکن دا عذاب ویکھو کڈا بڑا ہے۔ آمینہ دے لال فرماندے نے جیڑا بندہ ایسے شخص دیاں گلاں سندا ہے او دے ول کن لاندا ہے، دس اوے فلانے دے بارے چ کی گل ای یار، دسی تے صحیح ذرا، ہاں منو ذرا دسے نا، تو آنا ہے یار فلانے دے بارے چ مینوں پتہ ہے۔ کئیاں بیبیاں نو بھی عادت ہوندی ہے نا، سن لو ادا عذاب کی ہے۔ من استمع الی حدیث قوم وهم له کارہون او یفرون منہ صب فی اذنہ العنق یوم القیامہ رواہ البخاری۔ جگاں دے پیر فرماندے نے جیڑا لوکاں دیاں گلاں سندا ہے، کن دھردا ہے لوکاں دیاں گلاں دے، لوکاں دے عیب سندا ہے، لوکاں دے گناہ سندا ہے، قیامت دا دن ہوئے گا اسی اے دے کناں دے وچ شیشہ پلا پگلا کے اے دے کن دے وچ پا دیواں گے۔ گناہ چھوٹا ہے لیکن عذاب ویکھو کڈا بڑا ہے۔ آئیے ذرا غور کیجیے، انا عائشہ رضی اللہ تعالی رضی اللہ عنہا قالت قلت للنبی صلی اللہ علیہ وسلم حسبک من صفیہ قضا وقضا تانی کثیرتن فقال لقد قلت کلمتا لو مزجت بماء البحر لمزجته رواہ ابو داؤد۔ حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے حضرت اماں جی صفیہ دے بارے دے اندر، اماں جی صفیہ دا قد جڑا ہی وہ چھوٹا سی تے اماں جی عائشہ نے گل کی تھی، یہ فرمایا بات کہہ ڈل اللہ دے رسول چھڈو، او دا پستہ جا قد دے چھوٹے جے قد والی تے نبی علیہ السلام نے کی فرمایا، عائشہ اے جڑی گل تو صفیہ دے بارے چ کیتی ہے، اگر تیری گل کسے سمندر چ سٹ دتی جائے وہ بھی کوڑا ہو جائے۔ ساڈا بھی حساب لاؤ نا، وہ ویکھے یہ دا قد ویکھ کے ڈاکو ہے۔ صحابہ نے نہیں مسکرائے۔ حضرت عبداللہ بن مسعود چڑھے پی لگتے تھے، پٹلیاں پتلیاں پنڈلیاں سن تے صحابہ پتلیاں پنڈلیاں ویکھ کے مسکرائے تے نبی پاک نے کی فرمایا سی؟ فرمایا تسی عبداللہ دا چھوٹا قد نہ ویکھو، تسی یہ پتلیاں پنڈلیاں ویکھ کے مسکرائے۔ عبداللہ بن مسعود دی ایک پنڈلی ایک پلڑے دے اندر، ایک پلڑے دے اندر احد پہاڑ ہوئے، عبداللہ بن مسعود دی پنڈلی دا مقابلہ احد پہاڑ بھی نہیں کر سکتا۔ آج اسی مینے دینے فلانا چھوٹے قد دائی، فلانا اینے دائی، فلانا گٹھا ہی، فلانا ایویں ہی، امراسی جڑے نے تے اخیر ہی کر چھڑ دینے۔ مت کسے نو قد دا مینا دیو،
मत किसी का ऐब जिहड़ा उहदे जिस्म च रब ने पाया उस ऐब नूं बयान करके उहनूं मेहना दिओ। नबी पाक ने अम्मा जी आयशा नूं फरमाया, ऐशा तू छोटे कद दी सफिया नूं कहा अगर तेरी एक गल समुंदर च सुट दी जाए तो वह भी करवा हो जाए। गल तो छोटी जी है मेरे भाई। आइए जग्गां दे पीर फरमांदे ने अन नबी हुरैरा क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, हाँ क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ला यहिल्लु लिमुस्लिमिन अन यहजुरा अखाहु फौका सलासिन फमन हजरा फौका सलासिन फमाता दखलन नार रवाहु अबू दाऊद। जग्गां दे पीर फरमांदे ने किसी मुसलमान वास्ते जायज नहीं वो 3 दिन तो वध किसी बंदे ना गुस्सा रखे। किन्ने दिन तो वध बोलिया जी ना, किन्ने दिन तो वध? 3 दिन तो वध गुस्सा रखे। अगर तू 3 दिन तो वध नाराज होया तेनू मौत आ गई है, तू मुसलमान भाई ना नाराज है, अपनी भैन ना भाई ना दोस्तां ना रिश्तेदारां ना नाराज है, तू 3 दिन तो वध गुजर गए ने, 3 दिन तू सुलह नहीं की, मर गया। आका फरमाते ने दखल अन्नार, तू डायरेक्ट जहन्नम च जाएगा। हुण जरा हिसाब लगाओ ना, सारे जने बैठे हो, केड़ा केड़ा अपने भरा नाराज है। अगर ये बुगस का फोड़ा लैके मर गया तो तेरा हाल की होएगा? बोलते नहीं। वो समझ भी आउण डई जे मेरी गल दी कि कोई ना। अगे दूजी हदीस भी सुनो, जेड़ा बंदा 1 साल तक अपने भाई नाल नाराज रहा है अल्लाह दे नामा माल च एक कतल का गुनाह दर्ज करते हैं। अज साडे हालात वेखो की ने, कोई रिश्ता लैन तो नाराज है, कोई देन तो नाराज है, कोई लैंदा नहीं या देंदा नहीं, नाराजगी है। गिठ गिठ जमीन तो भरा मार छड़ने, एक गिठ जमीन किसी की नजायज कब्जे च लैके मरेगा, बेटी का हक लैके पुत्रा नूं दे के मर गए, भैन का हक मारिया ही, बेटी का हक मारिया ही, एक गिठ जमीन लई आ नजायज कब्जे च लैके मर गया, जहन्नम की अग दे 7 तौक बना के तेरे गले च लटका दिते जाएंगे। असी इन्हां गुनाहां नूं मामूली समझने हैं, असी लोगों के किलियां दे किले मार के कनालां दीयां कनालां मार के बैठे हैं और बड़ी बहादुरी समझने हैं। मेरे भाई गुनाह छोटे ने, अल्लाहु अकबर कबीरा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया 3 दिन तो वध गुस्सा ना रखो, 3 दिन तो वध। अगर कोई भाई नाराज है भरा ना जाके सुलह करे, पता है ही रात को सौना ही सवेरे उठना भी है कि नहीं। जिंदगी दी इबादतां गुल हो जानियां नहीं, तहज्जुदां गुल हो जानियां ने, हज उमरे गुल हो जाने ने। अगर तू नाराजगी की हालत च मर गया, नबी पाक ने फरमाया दखल अन्नार, डायरेक्ट जन्नत जहन्नम च जाएगा। आइए नबी अलैहिस्सलातु वस्सलाम आखिरी हदीस सुन लो। अन इब्ने उमर रज़ी अल्लाहु तआला अन्हुमा अन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ाल मन इक्तना कल्बन इल्ला कल्ब सईदिन औ माशियतिन नकस मिन अजरिही कुल्ल यौमिन क़ीरातान मुत्तफ़क़ुन अलैहि। अब्दुल्लाह बिन उमर फरमांदे ने जेड़ा बंदा कुत्ता रखदा डेरा बार बार अपने डंगरां दी राखी वास्ते रखदा है, वो तो ठीक है। तो जेड़ा शौक ना कुत्ता रखदा है ना, आका फरमांदे ने 2 किरात रोज दा इहदे नामा अमाल चो डिगदा नेकियां दा। 2 किरात किन्ना, कोई 1 किरात ओहद पहाड़ के बराबर है। तो 2 किरात रोजाना डिगदा जेड़ा शौकिया कुत्ते रखे ने जिन्हां घरां च। तुहानूं पता है इमरान खान के कुत्ते भी बेबस सन, बोलते नहीं। हाँ को नहीं बैठा को विच ते फिर की है, कुत्ते तो उन्हें भी रखे सन। नवाज शरीफ हरा तो पता को नहीं इन्हें रखे ने कि नहीं। बाहर मसला है जेड़ा बंदा शौकिया कुत्ते रखता है, शौकिया 2 किरात ਇਹਦੇ नामा अमाल चो इहदियां नेकियां 2 किरात के बराबर रोजाना डिगदियां ने, ते नेकियां खत्म हो गई फिर गुनाह भी अल्लाह के फजल नाल चढ़ जाने ने। इस वास्ते मेरे भाइयों अल्लाह सानू सारियां नू गुनाहां तो बचन दी तौफीक अता फरमाए। फिर कह दो आमीन। नबी अलैहिस्सलाम दी एक हदीस रह गई है, बहुत लंबी हदीस है। आका ने अलैहिस्सलाम फरमाते ने, नबी अलैहिस्सलाम ने फरमाया लम तज़हरिल फाहिशत फी कौमिन कत्तो
حتی یعلنوا بہا الا فشا فیہم الطاعون والاوجاع التی لم تکن مضت فی اسلافہم الذین مضوا. کسے قوم دے اندر بے حیائی آئے گی، بے حیائی نو پھیلائے گا، کھلم کھلا گناہ کرے گا، ارتکاب کرے گا، اللہ فرماندے نے انہاں تے میں او عذاب مسلط کراں گا، طاعون دی بیماری مسلط کر دیاں گا، اور کئی قسم دیاں بیماریاں انہاں دے وجود چ پیدا کر دیاں گا جنہاں دا علاج ہی نہیں ہوئے گا. ہاں ہن ویکھو بے حیائی تھوڑی ہے، کوئی ہے جی ایسا چونک جتھے بڑھیاں دیاں تصویراں نہیں لگیاں، جہڑی چیز دی مشہوری دینی اوتھے بی بی دی تصویر لا دیندے نے. تے ساڈا جڑا میڈیا ہے، کوئی میڈیا ایسا چینل ہے جتھے بیبیاں نہیں؟ بولو. جدو زنا عام ہو جائے گا، فحاشی عام ہو جائے گی، بدکاری عام ہو جائے گی، طاعون آئے گا، کئی قسم دیاں بیماری، اے ہیپیٹائٹس سی ہے، اے جی بلڈ پریشر ہے، اے جی شوگر ہے، اے جی فلاں بیماری ہے، اے فلاں بیماری ہے. جا کے اتوں جدو کرواندا سارے ہی ٹیسٹ کرواندا تو کنیاں کو بیماریاں نکل دیاں. لاہوریو جیڑا بندہ فجر تو بعد دے اذکار کردا ہے نا تے مغرب تو بعد دے اذکار کردا، دنیا دی کوئی بیماری رب اس جسم دے نیڑے آن ہی نہیں دیندا. یہ میری گل یاد رکھ لو. کینسر اس بندے نو ہوندا ہے جس جسم دے اندر شیطان داخل ہوندا ہے، تے شیطان اوتھے رہندا ہے جتھے اللہ دا ذکر نہ کیتا جائے. اللہ پاک نے فرمایا وَنُقَيِّضْ لَهُ الشَّيْطَانُ، شیطان اپنی گنڈ مار لیندا ہے، کلی پا لیندا ہے اس بندے تے جڑا ذکر نہیں کردا. جس بندے نے فجر نہیں پڑھنی انہیں اذکار کٹھا کرنے نے، جنہیں قرآن نہیں پڑھنا اتنے شیطان ہی رہنا. آج جنہیں قرآن پڑھنا والے نہیں، مینوں دسو کنے فسادی نے، کنے لڑاکے نے؟ وہ آپ نہیں لڑائی کرتے، شیطان کرواندا ہے. قرآن کہندا ہے شیطان گڈ مار لیندا ہے اس بندے دے سر دے اوتے اپنا گھر بنا لیندا ہے. چھوٹی جی گل آئی تے غصے اپنے بھڑک ڈنڈے ہو باہر، نہ وہ دیکھو کوئی ماں محفوظ، نہ پتر محفوظ، نہ بھرا محفوظ، کوئی بھی نہیں محفوظ. جتھے ذکر ہوئے اتھوں شیطان نس جاتا ہے. یہ گل یاد رکھو. نبی علیہ السلام نے فرمایا جدوں زنا، بدکاری، فحاشی عام ہو جائے گی ادو طاعون آئے گا، بیماریاں ہون گیاں. نمبر 2 آقا فرماندے نے لم ینقص المکیال والمیزان الا اخذ بالسنین وشدت المعونۃ. فرمایا لوگو وجور السلطان علیہم، جڑے لوگ ناپ تول دے اندر کمی کر دینے، ناپ تول چ کمی کر دینے. ہن ویکھو دکاناں تے کنی کنی کمی ہو رہی ہے، ناپ تول چ کمی کر دینے، انہاں دے اوتے قید سالی آئے گی، مہنگائی آئے گی، تے ظالم قسم دے حکمران انہاں تے مسلط ہو جان گے. جیڑا بندہ ناپ تول چ کمی کردا ہے، گلاں تے چھوٹیاں چھوٹیاں گناہ تے چھوٹے نے، لیکن انہاں دے عذاب ویکھ لو کنے بڑے نے. آقا فرماندے نے وَلَمْ يَمْنَعُوا زَكَاةَ أَمْوَالِهِمْ إِلَّا مُنِعَ الْقَطْرَ مِنَ السَّمَاءِ وَلَوْلَا الْبَهَائِمَ لَمْ يَمْطُرُوا. جگاں دے پیر فرماندے نے جدوں تسی اپنے مالاں دیاں زکاتاں دینیاں بند کر دیو گے اسی بارشاں نو روک لواں گے. اگر کوئی بارش تھوڑی بہتی ہوئے گی بھی وہ جانوراں دی وجہ تو ہوئے گی، تھوڑی وجہ تو نہیں ہوئے گی. ویکھ لو منگ منگ کے بارش ہف نہیں گئے. سردیاں صاحب دیاں ادیاں تو زیادہ گزر گئی، بارش ہوئی ہے تھوڑی بہتی ہوئی ہے پچھلے ہفتے تے بارشاں ٹائم نہ ہون سمجھو تساں مالاں دیاں زکاتاں نہیں دتیاں. جیڑا مالدار اپنے مال دی زکات پوری دیندا ہے او دے ایریے چ کوئی غریب مسکین رہ ہی نہیں سکدا. اہی زکات دیندے ہی نہیں. کوئی 2 لاکھ ہون دے چھڑیا، کوئی 3 لاکھ، پھر کوئی 5-6 مہینے بعد دے چھڑیا. فلانے دن میں دیتے تھے، فلانے تو ہونتے جی بات اتنے ٹر گئی. یہ میری گل یاد رکھ لو، جڑا رب دا حق رکھدا ہے نا، رب او دا کتوں نہ کتوں اپنا حق کڈ لیندا ہے. او دا جانی نقصان ہوئے یا مالی نقصان ہوئے. حضرت حسن نے جڑا بندہ اپنے مال چو دیندا ہے نا، اللہ او دے مال دا خود محافظ بندا ہے، خود محافظ بندا ہے. او دا مال کے ٹھگ دے ٹائے نہیں چڑھے گا. اگے آئیے جگاں دے پیر فرماندے نے وَلَمْ يَنْقُصُوا عَهْدَ اللَّهِ وَعَهْدَ رَسُولِهِ إِلَّا سَلَّطَ اللَّهُ عَلَيْهِمْ عَدُوًّا مِّنْ غَيْرِهِمْ فَأَخَذُوا بَعْضَ مَا فِي أَيْدِيهِمْ. فرمایا دنیا دے لوگ جڑے اللہ تے دے رسول دا عہد دی پاسداری نہیں کرن گے، فرمایا میں بیرونی دشمن انہاں تے مسلط کر دیاں گا. اللہ دے رسول نے کی فرمایا؟ سودی کاروبار بولو دے صحیح. اللہ نے کی کہا؟ سود کھانا، سود لینا، سود دینا نہیں. اسی پاسداری کرنے ہیں.
ایسے مجمع جی کئی بندے بیٹھے نے جڑے بینکاں کو قرضے لے کے کاروبار کر رہے ہیں, قرضہ لے کے فیکٹری لاندے نے. میں رب دے ممبر تے کھڑا, قرآن میرے اگے پہ ہے, جیڑا بندہ بینک کو قرضہ لے کے سود تے فیکٹری لاندا پوری زندگی اپنے بچیاں نو حرام کھواندا ہے. جس کاروبار دی ابتدائی حرام تو ہے وہ تے حلال کیویں آ سکتا ہے؟ بولو. کوئی بینک دنیا دا ایسا ہے جڑا سود تو پاک ہوئے؟ سود تو 1 روپیہ کھائے گا 36 مرتبہ اپنی ماں نال زنا کرے گا. اور سودی کاروبار کردہ مر گیا, جڑا قبر چ تیرا حال ہونا ہے پھر وہ تینوں پتہ ہے. ایتھے تے دنیا 'چ بڑے دلائل دیندا ہے بندہ. اج جنہیں سودی کاروبار کرنے والے پوچھو دلیل بڑی دین گے ٹٹ کے. کئی دیوبندی علماء نے جنہاں کیا جی حلال ہے بینک کو قرضہ لینا حلال ہے, بینک دے قسطاں تے چیز لینی, قسطاں تے گڈی لینی جائز ہے. اے جو فلانے دیوبندی, میں کہ دیوبندی دا کلمہ نہیں پڑھیا. جیڑا سودی کاروبار کردا ہے اللہ تے رسول نہ سرے عام جنگ ہے, سرے عام سیدھی جنگ ہے. اس واسطے جڑا اللہ تے رسول دے عہد نو توڑدا ہے, جگاں دے پیر فرماندے نے بیرونی دشمن او دے تے مسلط ہو جان گے تے انہاں دے کولوں اپنے حصے لے جان گے. اے ویکھو نا, اے شیل پمپ کنہاں دا ہے, اے مکٹونر کنہاں دا ہے تھوڑے پاکستان 'چ؟ یہ سارا کچھ لئی جاندے نے یہودی باہر کے نہیں؟ تھوڑے کو کھچ کھچ کے یہودیاں دے اور کنے کاروبار نے تھوڑے پاکستان 'چ؟ ملک تھوڑا ہے, زمین تھوڑی ہے, سما انہاں دیاں نے, واٹس ایپ انہاں دی ہے, بول دے نہیں, سارا کچھ انہاں دا ہی ہے تے دین نہیں دے. کنا مہینے بعد کنا تسی بل جمع کراندے ہو؟ بندے دا کاروبار بند ہو جائے, واٹس ایپ نہ بند ہوئے, ہر چیز بند ہو جائے, بندے دی فیس بک بند نہیں ہونی چاہیے. اللہ تو میں بات کر رہے ہیں آگے آخری بات, وَمَن لَّمْ تَحْكُمْ أَئِمَّتُهُمْ بِكِتَابِ اللَّهِ وَيَتَخَيَّرُ مِمَّا أَنزَلَ اللَّهُ إِلَّا جَعَلَ اللَّهُ بَعْثَهُمْ بَيْنَهُمْ. جدو حکمران کتاب و سنت دی روشنی چ فیصلے کرنے چھڑ دین گے, یہ تے عمل کرنا چھڑ دین گے, تے اللہ تھانوں آپس چ لڑا کے مارے گا. ویکھو ہن لڑائی نہیں شروع, پی ٹی آئی تے نون لیگ, بیڑا گرک انہاں سارے نے پاکستان دا کر چھڑیا. فرمایا آپس چ لڑ کے مرو گے جدو تسی عدالتاں چ عدل مک جے گا, جدو انصاف نہیں رہے گا. عدلیہ دے ججو, میرے پیغمبر دی حدیث ہے, جس ملک چ عدل نہ ہوئے اوتھے فتنہ ہوندا ہے, فساد ہوندا ہے, لڑائی ہوندی ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور چ مدینے چ زلزلہ آیا, کوڑا ماریا زمین تے, فرمایا عمر تیرے تے عدل نہیں کردا, قیامت آ جائے گی مدینے چ زلزلہ نہیں آئے گا. حضرت عمر مسجد نبوی چ پتھر رکھ کے ستے نے, ایک دیہاتی آدمی آیا, انہوں نے کہا اینا امیر المومنین, صحابی کول بیٹھا آدھا میں لا میں عمر بن خطاب رو ملنا ہے, انہوں نے کہا ای امیر المومنین ہے. تو انہیں کی کہا عدل تا نمتا, عدل چو کرنا ہے تاں ستا ہے, کوئی سیکورٹی نہیں, کوئی فورس نہیں, کوئی پہرے دار نہیں, کوئی باڈی گارڈ نہیں, تو عدل کرنا ہے تاں ستا ہے. اس واسطے جس ملک سے عدل ہوئے اوتھے اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں نے, تے جس ملک دے وچ جدے کو پیسہ قانون اودا ہوئے پھر اوتھے اللہ دی رحمت نازل نہیں ہوندی. اوتھے لڑائیاں ہوندیاں نے, فتنے ہوندے نے, فساد ہوندے نے, بد امنی ہوندی ہے, بے روزگاری ہوندی ہے. وہ ایک بیماری, ایک عذاب ہے. ہر گناہ نو چھوٹا سمجھ کے کرنا نہیں, تے ہر نیکی نو چھوٹا سمجھ کے چھڈنا نہیں. وآخر دعوانا ان الحمد.